السلام علیکم۔ پنجابی کچن وچ پنجابی بھیناں نوں، بھیناں بھراواں نوں، سب نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تے تہاڈے واسطے میں نویں ریسپی لے کے آئی آں، مولی دے پراٹھے۔ سردیاں دی سوہنی سوہنی پیاری ریسپی اے، بہت مزہ آندا ایہدا کھا کے۔ تے ایہدے چ کی کی جانا اے؟ مولیاں نوں میں لتا اے 1 کلو، اوہناں نوں میں کریش کر کے اچھی طرح، پانی اچھی طرح دا نچوڑ کے خشک کر کے، ایہہ دیکھو، بالکل خشک ہوئے گا تے مصالحہ بہت اچھا بنے گا۔ ٹھیک ہو گیا۔ تے ایہدے وچ میں پا لگی جے چیزاں۔ کی کی جانیاں نیں مصالحے، اپنے ٹیسٹ دے مطابق تسی پا سکدے ہو، جس طرح تہاڈا دل کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمک دی جائے گی 1.5 چمچی، لال مرچاں جان گیاں ادھی چمچی، حسب ذائقہ جس طرح تہاڈا دل کرے۔ ایہہ جائے گی پوری چمچی درہ مرچ، سکا دھنیا جائے گا پوری چمچی، کالی مرچ، سفید مرچ جائے گی ادھی چمچی، کیونکہ اسی کم کھانے آں، اوہدے ٹیسٹ دے مطابق تسی اپنا جس طرح تہاڈا دل کرے تسی پا سکدے ہو۔ ایہہ دو ہریاں مرچاں بالکل بریک، چار کٹ لگانے نیں تے ایہہ بریک بریک بنن گیاں اس طرح دیاں جی۔ ایہہ پانیاں نیں تاکہ روٹی نہیں پھٹدی، موٹی مرچ ہوئے گی تے پھٹ جائے گی روٹی تہاڈی، ایزی بنے گی، مزہ آئے گا۔ ایہہ دھنیا جے، ٹھیک اے، اک پیالی چھوٹی دھنیا دی۔ اس توں بعد تسی ایہہ لینا اے فیر ایہہ آئل، ہتھاں نوں اچھی طرح دھو کے لانا اے مل کے، تاکہ تہاڈے ہتھاں تے جلن نہ ہووے، ساڑ نہ پوے، ٹھیک اے۔ تے ایہہ تسی ایہہ سارے مصالحے میں پا تے نیں، ایہنوں اچھی طرح مکس کرنا اے۔ بہت مزے دی بنے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سوہنے معجزات مبارک کھانیاں دے صدقے، برکتاں دے صدقے، ایہہ کھانے جیہڑے نیں، ایہہ میں بنا رہی آں۔ اللہ پاک ساڈے سب امت مسلمہ تے رحمتاں، برکتاں، نعمتاں دا نزول عطا کرے اور شفا ہو کے لگن۔ ٹھیک ہو گیا۔ اس طرح تسی بناؤ گے، مکس کرو گے، ایہہ دیکھو بہت اچھا کلر آئے گا۔ اپنے ٹیسٹ دے مطابق نمک مرچ جس طرح مرضی تسی استعمال کر سکدے ہو، ٹھیک اے۔ بہت مزے دی بنے گی۔ پوری ویڈیو دیکھنی اے تسی شروع توں لے کے آخر تک۔ سبسکرائب کرنا اے، لائک دینے نیں اور شیئر کرنا اے اور بیل آئیکن وی کرنا اے تاکہ آن والی میری جیہڑی نویں ریسپی ہوئے گی تہانوں ملے گی، ٹھیک اے۔ ایہہ سارے میرے بھیناں بھرا دیکھو، بناؤ، کھاؤ مزے دے نال، بہت مزہ آئے گا جی۔ ایہہ سردیاں دی بہت مزیدار ریسپی اے۔ انمول تحفہ، اک ساگ تے اک ایہہ مولی والے پراٹھے تے آلو والے پراٹھے جی۔ ایہہ ساری مکس ہو گئی اے۔ ہاں جی، تے ہن میں تہانوں پراٹھا بنا کے فیر تہانوں دکھانی آں، ٹھیک اے۔ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ مولی والے پراٹھے نیں۔ ایہدے وی ایہہ چھوٹا پیڑا لینا اے، ایہنوں گول گھما کے اچھے طریقے نال بنانا اے۔ جنا گول کرو گے، اونی روٹی اچھی بنے گی، گول بنے گی، پھٹے گی وی نہیں۔ ایہہ مولی والے پراٹھے نیں تہاڈے لئی، بہت مزیدار۔ زیادہ زیادہ کمنٹس کرنا، مزیدار، سردیاں پورا ایہہ بناؤ، کھاؤ مزے دے نال۔ دعاواں چ مینوں یاد رکھنا۔ ایہہ دیکھو، الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ مولی والے پراٹھے، مولی دی پیٹھی چ دیکھ لو، پانی ذرا نہیں گا۔ جنا زیادہ، دو دفعہ ایہنوں پانی نوں نچوڑنا تسی ہتھاں دے نال، ٹھیک اے۔ ایہہ تے اس طرح ہی پریس کر کے وچ اچھی طرح ایہہ دبا کے پریس کرنیاں نیں، ملا کے اچھی طرح۔ ایہہ فیر کھلے گی نہیں روٹی، خراب نہیں بنے گی، اچھی بنے گی۔ ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھی طرح فیر ہتھاں نال دوبارہ پریس کرنی اے۔ پریس کر کے تے تسی فیر بنانی اے۔ الرحیم، ایہہ دیکھو، ایہنوں ہلکا ہلکا پریس کرنا اے، بیلنا اے روٹی نوں۔ کوئی ہتھ نال بناندا اے، کوئی اس طرح کر لیندا اے، ذرا اس طرح آسانی ہو جاندی بچیاں نوں، ایہہ بچیاں واسطے وی۔ میں وی ہتھ نال ہی بنانی آں زیادہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیارا بنیا اے۔ جس طرح دل کرے چھوٹے پیڑے لے کے چھوٹے بنا لو، جس طرح تہاڈے گھر والے پسند کردے نیں تسی اس طرح بنا سکدے ہو، ٹھیک اے جی۔ بہت مزے دے بنن گے مولی والے پراٹھے، کھاؤ گے، بناؤ گے، مزہ آئے گا۔ اور مزہ نہ آئے تے پیسے واپس، ٹھیک اے۔ ایہہ میری ویسے ای اک میں وچ ہلکا جیہا رکھیا مذاق کہ بچیاں واسطے ذرا خوش ہو جان گے لفظ کہ آنٹی کی کہہ رہے نیں پیسیاں دا۔ ایہہ میں ویسے ای رکھیا کہ دل خوش کر دیواں تہاڈا سب دا، ٹھیک اے۔ دیکھو، آئل میں لگا تا جی۔ آرام آرام نال بناؤ، آرام نال روٹی بنے گی تے بہت اچھی بنے گی۔ اگر جلدی جلدی بناؤ گے، پھٹے گی، اوہدا مزہ نہیں آئے گا، ٹھیک اے۔ ساری پیٹھی باہر آ جائے گی، مزہ نہیں آئے گا جی۔ ایہہ دیکھو، بہت پیاری بن رہی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زیادہ زیادہ سبسکرائب کرنا اے، لائک دینے نیں، شیئر کرنا اے، بیل آئیکن کرنا اے، ٹھیک اے۔ آن والی ویڈیو میری دیکھنا اور مزے مزے دیاں ویڈیو آن گیاں انشاءاللہ تعالیٰ۔ اور بنانا، کھانا اور دعاواں چ یاد رکھنا۔ بہت مزے دے کھانے نیں انشاءاللہ تعالیٰ۔ موسم دے حساب نال، ایہہ سردیاں دا موسم، ایہدے چ ایہہ سوغاتاں نیں۔ تے ایہہ ہو گیا، آلو والے پراٹھے ہو گئے، قیمے والے ہو گئے، مولیاں والے ہو گئے اور نال ساگ وغیرہ ہو گیا۔ ایہہ سوغاتاں نیں سانوں، بہت مزہ آندا ایہناں دا کھان دا، بنان دا۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم، ایہہ مولی والا پراٹھا بہت مزے دا بنیا۔ دیکھ لو، کدھروں نہیں پھٹیا۔ مزیدار، مصالحے وی اچھے بنے نیں۔ تسی اپنی مرضی دے مطابق جس طرح مرضی پا سکدے او، ذائقے دے مطابق بہت مزے دا بنے گا۔ ایہہ دیکھو، دہی نال، سادی رکھو، اپنے جس طرح تہاڈا دل کرے، پودینے والی چٹنی والی رکھو، سفید زیرہ پا کے رائتہ بنا لو، جس طرح دل کرے۔ بہت مزے دا بنے گا، بہت اچھا بنے گا۔ اور دعاواں چ مینوں یاد رکھنا۔ ٹھیک اے، اللہ حافظ۔